یہ مسئلہ سن گی نے قبرستان مرد بننا جیسے متا کو پولیس سے منع کرے گا قبرستان نہ بنو. قال النبی صلی اللہ علیہ وسلم زور القبور، آپ نے فرمایا مردوں قبروں کی زیارت گئے کرو، فإنها تذکر موتاکم، موت کو یاد آونی ہے، آخرت یاد آونی ہے، دنیا تو دل ہٹ وجنے ہے. تریپتیاں سے مسئلہ آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے بی بی فاطمہ دے گھر چلے گئے. حضرت فاطمہ گھر کوئی نہیں. حدیث سنو حدیث، میری بیٹی فاطمہ کتھا گئی؟ لادا گزرے بی بی فاطمہ دی پئیے. قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے، حدیث پاک دے لفظ ہے بیٹی کتھا گئی نانے کتھوں دی پئیے؟ حضرت بی بی فاطمہ جواب دیتے ابا جی اے نال میرے گواڑی چ بندہ فوت تھی گیا ہے، اون دے گھر میں افسوس واسطے گئی ہم، تعزیت واسطے گئی ہم، جب فاتحہ خانی سنے دے ہو. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی اے نسا مرنا لگی قبر دی زیارت دے کرنے گئی. سوال سنو سوال حضور سیدہ حدیث ہے، مرنا لگی قبر دی زیارت دے کرنا میں گئی. بی بی فاطمہ رضی اللہ تعالی جواب دیتے ابا حضور نہیں، میں کیویں مرنا لگی قبر دی زیارت دے من سکتی ہوں، میں متولی حدیث پاک یاد ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ زائرات القبور، حضور صحیح فرمایا جڑیاں تریمتیاں جڑیاں عورتاں قبر دی زیارت دے ویندیاں انہاں تریمتیاں دے اللہ لعنت بھیجے دے. نبی سونے دے لفظی دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میری بیٹی بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ پہلے او حدیث میں نے تو سنی ہوئی جنیاں تریمتیاں قبراں دی زیارتاں دے ویندے انہاں تے اللہ لعنت بھیجے دے. اج ہور حدیث سنین لو سنتے قبرہا لم تریہی رائحت الجنہ، جے کر تو میری تھی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ مرنا لگی قبر دی زیارت دے گئی ہوندی تینو جنت دی خوشبو سکھنا بھی نصیب نہ تھی رہا. اے حدیث او تانوں کتوں سنے سی جڑا آپ قبراں دی کھٹی کھاوے؟ اے حدیث ان کی نے سناونی ہے جڑا قبراں دی آنگڑی تے پندا پے کہ میں بیٹھا سنے نا نبی سنے دا فرمان ہے. کوئی اگر آگ سی میں کتابی حوالہ نہیں کھا سکتا. ہائے ہائے مہربانی کرو غور کرو، ماما بھیڑا کو مسئلہ وہی سمجھاؤں ہے. سجے ماما بھیڑا کا حق بنتا ہے کہ اے دین دی اگلا انہاں تک پہنچے. اللہ واسطے گھر دوسرے مسئلہ میری ماما بھیڑا کو، میری اماں میری بھیڑ ابا فوت تھی گئے بھرا ہے رشتہ دار ہے، تو تلاوت کر نوافل پڑھ صدقہ خیرات کر گھر